ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و صحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ جل شانہ امن والہ دی حمد و ثنا دے بعد درود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی آیت دا نشان 128 نمبر ہے، سورۃ الشعراء 19 پارہ ہے۔ اللہ کریم فرماندے نے تبنون بکل ریء آیۃ تعبثون، کیا تم تعمیر کرتے ہو ہر اونچے مقام پر ایک یادگار بے فائدہ۔ ریء اچھی جگہ نو کہندے نے اور وہ رستہ جو دو پہاڑیاں دے درمیان ہوئے جڑی گزرگاہ ہوئے، اور الریاء ما ارتفع من الارض وقال مجاہد والفج بین الجبلین، جو دو پہاڑاں دے درمیان چوراہ گزردا ہے انہوں بھی ریء کہندے نے، اور انہاں دا دستور یہ سی کہ جتھے کتے اچا ٹیلا نظر آنا، اچا پہاڑ نظر آنا، اتھے انہاں نے بطور یادگار کوئی عمارت تعمیر کر دینی تاکہ انہاں دا نام زندہ رہے۔ اپنی رہائش لئی بڑی بڑی کشادہ حویلیاں، شاندار محلات تعمیر کرنے اور انہاں دی مضبوطی اور زیب و زینت دے اتے پانی دی طرح جڑا ہے نا پیسے نو بہا دینا۔ تے حضرت ہود علیہ السلام نے انہاں دونوں باتاں نو جڑا ہے نا انہاں نو سمجھان دی کوشش کیتی، یعنی کہ ایسی یادگار عمارات بنانا اور پھر انہاں تے پرزور کثرت دے نال اپنے مال نو صرف کرنا جنہاں دا کوئی بھی فائدہ نہیں۔ یہ عارضی طور تے فرمانا کہ تساں رہنا ہے جڑی اصل جگہ ہے، جڑی اصل تہاڈی رہن والی جگہ ہے، اس دی تسی تیاری کرو۔ اور اسی طرح انہوں نے ایک دوسرے دے نال بازی لے جان دی کوشش کرنی کہ جے اگر میرا محل جیڑا تھوڑا اچا ہے تو میں دوسرا جیڑا ہے نا او دے نالوں بھی زیادہ اچا بنائے۔ یہ حضرت ہود علیہ السلام دی قوم دی بات ہو رہی ہے۔ تو فرمایا اچے اچے محلات جدو انہوں نے تعمیر کرنے پھر اپنی عمارات دی نمائش واسطے انہوں نے دولت نو صرف کرنا، بڑیاں ایسیاں نامعقول حرکات جڑیاں انہوں نے کرنیاں۔ اگر تہاڈے کول دولت دی فروانی ہے تو انہوں اپنے نادار اور غریب پڑوسیاں دے اتے خرچ کرو۔ جناب ہود علیہ السلام نے انہوں لوکاں نو یہ گلاں دسنیاں کرنیاں۔ اپنی قبر نو جڑا ہے نا بہتر بناؤ، دی تیاری کرو۔ یہ نہیں فرمایا کہ تسی مکان نہ بناؤ یا گھر رہو نہ، فرمایا بناؤ مگر انہاں کو جنہی کو ضرورت تواڈے واسطے درپیش آ جاوے، مگر کوشش کرو کہ تسی اپنے آپ نو زیادہ اپنے مالک دی بارگاہ چ جھکا لو۔ جدوں انہاں لوگاں دے نال باتاں کیتیاں تے وَتَتَّخِذُونَ مَصَانِعَ لَعَلَّكُمْ تَخْلُدُونَ، اور اپنی رہائش کے لیے بناتے ہو مضبوط محلات اس امید پر کہ تم ہمیشہ رہو گے ان میں۔ جناب ہود علیہ السلام فرماندے نے تسی اس امید تے بنان ڈے ہو ایڈے مضبوط محلات، انیاں شاندار بلڈنگاں کہ تسی ہمیشہ انہاں دے اندر رہو گے۔ وَإِذَا بَطَشْتُمْ بَطَشْتُمْ جَبَّارِينَ، اور جب تم کسی پر گرفت کرتے ہو تو بڑے ظالم اور بیدار بن کر کرتے ہو۔ اللہ اکبر۔ اور یہ شاندار محلات دے متعلق جڑا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی ارشاد فرمایا کہ
اپنی رہائش نو مکانات دے اتنے جیڑا ہے جیڑی تہاڈی رہائش ہے انہاں تے اتنا تسی تکلف نہ کریا کرو اور زیادہ اس نو پیسے نو اس دے اتنے بہا دینا، اس تو نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے منع فرمایا۔ اور اگلی بات جیڑی سی فرمایا کہ اگر یہی محلات نو کوئی نقصان پہنچدا ہے تو تہاڈا دل ٹکڑے ٹکڑے ہوندا ہے کہ ایسا انی محنت کر کے اس نو بنایا تے اج دے نال کی ہو رہا ہے، یہ کوئی عمارت جیڑا ہے گر جاوے یا کوئی یہ معاملہ بن جاوے۔ حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ببعد جاسدی فقال کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل وعد نفسک من اصحاب القبور۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حضور نے مینوں پکڑیا اور ارشاد فرمایا کہ دنیا دے اندر اس طرح زندگی نو بسر کرو گویا کہ تسی غریب الوطن ہو، یارو مسافر ہو، اپنے اور آپ نو اصحاب قبور دے اندر جڑا نہ شمار کرو۔ فرمایا کہ تسی اسی طرح زندگی گزارنی ہے کہ جویں تسی ایک مسافراں دی طرح آ رہے ہو، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا۔ اور اگے جڑی بات فرمایا کہ ایک پاسے تے وے کہ جدوں تسی محلات بنانے ہو تے پیسے نو پانی دی طرح بہا دیندے ہو، اور جدوں کسے تے تسی گرفت کر دیو تے بڑا ظلم کر دیو انہاں دے اوتے۔ ایک پاسے تے تسی وسیع و عریض مکانات اور حویلیاں پہ تیار کر دیو تے فرمایا ذرا بھی جڑا نا تسی نہیں سوچ دے، اور دوسری طرف تہاڈی سنگ دلی دا عالم اے وے کہ اگر تسی کسے نو پھڑ لو او تہاڈے قابو دے اندر آ جاوے تے تسی او تے ظلم ہی بڑا کر دیو، ذرا نہیں سوچ دے، او دے کولو پھر اتنا شدت دا انتقام لیندے ہو کہ او دے تے ذرا بھی تہانوں رحم نہیں آندا، ذرا او دے تے عفو نہیں کر دے، درگزر نہیں کر دے تسی۔ اللہ اکبر کبیرہ۔ تے فرمایا فتقوا اللہ واطیعون، تے پس ہن تسی اللہ دے کولو ڈرو تے میری اطاعت کرو۔ ہود علیہ السلام نے فرمایا اللہ کولو ڈرو تے میری اطاعت کرو۔ انہاں دیاں خرابیاں دا ذکر کرنے تو بعد حضرت ہود علیہ السلام نے انہاں نو خدا دا خوف دلاندیاں ہویا کیا کہ ایسا نہ ہے کہ کتے دا غضب جوش دے اندر آ جاوے تے تہاڈیاں حویلیاں بھی اڑ جان تے تسی بھی نہ رہو، انہوں دی بارگاہ چان کے تے توبہ استغفار بھی کرو، او دے کولوں معافی بھی منگو۔ اللہ اکبر کبیر۔ تے فرمایا کہ پھر ذرا سوچو اس بات نو، واتقوا الذی امدکم بما تعلمون، فرمایا کہ اور ڈرو اور اس ذات دے کولوں جس نے مدد کیتی ہے تہاڈی انہاں چیزاں تو کہ جنہاں نو تسی جاندے بھی نہیں سو، اللہ نے تہاڈی مدد کیتی ہے۔ فرمایا انعامات نے، اللہ نے تانوں انہاں علاقیاں چ آباد کر دیتا جتھے فصل نہ ہونی تے اللہ نے تہاڈے واسطے فصل اگا دیتی ہے، او دا انعام نہیں۔ اللہ نے تہاڈی بچیاں دے نال تہاڈی مدد کیتی، فرمایا اللہ نے تانوں بیٹے عطا فرمائے، اس دے نال اللہ نے تہاڈی مدد کیتی۔ او بنجر زمین جدے تے کچھ بھی پیدا نہیں سی ہوندا، فرمایا ویران شہر سن جدے اندر اللہ نے رونقاں لا دتیاں، اے اللہ دا انعام نہ ہویا تہاڈے تے؟ تہاڈیاں فصلاں جڑیاں نے با حفاظت جڑا ہے، باغات ہرے بھرے ہو گئے، جناب پروان پئیاں چڑھ دیاں نے، اے اللہ دی کیا تہاڈے تے مہربانی اور انعام نہ ہو گیا؟ اللہ اکبر کبیرہ۔ تے فرمایا او جدھر ہر طرف ویکھنا تے ریگستان نظر آنا، خاک اڑدی نظر آنی، ہن اوتھے ہرے بھرے باغات اگر تہانوں نظر آ رہے نے تے ساریاں رب دیاں نعمتاں نے تے اللہ دیاں مہربانیاں نے، تے تسی اپنے مالک دا شکریہ ادا کرو تے اپنے رب دی بارگاہ چ آ جاؤ۔ جے اللہ نے تہانوں نعمتاں دے نال نوازیا، تہانوں مال و زر دتا ہے، تہانوں اولاد دتی ہے، اللہ نے تہاڈے تے اپنے انعام دے بوئے کھول دتے نے، پھر تہاڈا حق بندا ہے کہ تسی بھی اپنے رب دی بارگاہ چان کے تے توبہ استغفار کرو، اپنے اللہ دا شکریہ ادا کرو۔ دعائے اللہ عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے، آمین بجاہ بالنبی الامین۔